کوئی ایسی نگری دس مینوں، کوئی ایسی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ہوئے، جتھے لوگ منافق نہ ہوں، جتھے مخلص کوئی غم خار ہوئے، تے جتھے حسد تو دل خالی ہوں، جتھے حسد تو دل خالی ہوں، نال پیار دے بدلے پیار ہوئے، ساڈے ساجد اس دنیا نوں جتے بندہ بندہ مطلب دار ہوئے، اور مڑ مڑ تو نئے اپنے ہتھاں نوں کدی دل اپنا وی دھو لیا کر، ہر وقت دے ہاسے نہیں چنگے، کدی کلیاں بیٹھ کے رو لیا کر، تے صلہ رحمی بیجے گنے کیاں دا، کدی اس بیج نویں بولیا کر، مطلب ہوئے تے ہو لینے، کدی بن مطلب وی ہو لیا کر۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے اس مالک نے اس عظیم شان سیرت پیغمبر انقلاب صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر میں نو اور تسا احباب نو جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ میرے تو قبل ماشاءاللہ نوجوان مبلغ گفتگو فرما رہے سے خطیب اسلام مولانا اعجاز الرحمان محمدی صاحب، خطیب اسلام حضرت شیخ مولانا عبد المنان راشق صاحب، خطیب پاکستان مولانا محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی، اور دیگر شعراء کرام، قرآء کرام، علماء کرام، تو صحباب نل ہم کلام ہوئے جن علماء کرام نے بیان فرمایا، اور جنہ بھائیاں اس پروگرام دا اہتمام کیتا، مسجد خطیب مولانا قاری محمد یاسین صاحب حافظہ اللہ، اور میری تواڈی ملاقات دا سبب مولانا عبدالرزاق ربانی صاحب حافظہ اللہ، پیارے بھائی عرفان مہر صاحب تشریف فرما، دیگر علماء، اللہ سب کی حاضری محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دی سورہ بقرہ دی ایک آیا مبارکہ صحبات دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک علیہ السلام نو بطور معلم بیان فرمایا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اسپیکروں کو سمجھ دیتے بیس بند کر دیتے، بیس بالکل آف کرو، ریپیٹنگ بھی بند کر دو، تھوڑی جی کو بس ماسٹر کھول دے۔ فرمایا جنہیں کہ اسی اپنا رسول بھیجیا تواڈے ول، ساڈے رسول نے آ کے تانوں قرآن پاک دیاں ساڈیاں آیتاں پڑھ کے سنائیاں،
تہاڈا تزکیہ کیتا، کتاب حکمت دی تعلیم دیتی اور انہاں باتاں دی تعلیم دیتی جو تسی نہیں سی جاندے۔ آپ علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلا حالات بڑے خراب سن، جہالت دا دور دورہ سی، شرک و بدعات عام سن، رسم و رواج عام سن، خرافات عام سن، عورت دے نال ظلم کیتا جاندا سی، یتیماں دا حق کھادا جاندا سی، اور اگر لڑائی شروع ہو جاندی سی تے 100 سال تک قتل و غارت۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے آ کے تعلیمات دیتیاں، در در دے پجاری ایک در دے پجاری بن گئے، راتاں اٹھ کے چوریاں ڈکیٹیاں کرن والے، تہجد پڑھن والے بن گئے، شراب پین والے حوض کوثر دے متلاشی بن گئے۔ وہ کیڑی تعلیم سی جس تعلیم نے ابو بکر نو صدیق بڑھایا، عمر نو فاروق بڑھایا، عثمان نو شرم و حیا دا پیکر بڑھایا، علی نو شجاعت تے جرت دے تمغے دلوائے۔ وہ کیڑی تعلیم سی جنہیں کالے رنگ والے بلال نو چل دے زمین تے سن پیران دا کھڑاک رب دے جنت دے اندر پہنچایا۔ میں اس تعلیم دا تھوڑا جا ذکر کرنا چاہنا ہوں۔ ماشاءاللہ پیارے بھائی میاں یاسین صاحب بھی تشریف فرمانے، یاسین کوکب صاحب، اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ لو اس حوالے نال آخری تقریر ہے تے ماشاءاللہ 10-15 منٹ رہ گئے نے 1 وجن تے 12 بجے نو تقریباً 40-50 منٹ ہو گئے نے، تواڈے بھی 12 بجے نے، تے انشاءاللہ بالکل اختصار سے ایویں چند منٹ بیان کرنا ہے۔ اللہ تہاڈا میرا بیٹھنا قبول و منظور فرمائے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، ماشاءاللہ بھائی شکیل مغل صاحب او کتھوں کی تشریف لے کے آئے نے عامر روڈ تو، اللہ انہاں دا بھی آنا قبول فرمائے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اللہ تعالیٰ نے بطور معلم نبی پاک میں سایہ مبارکہ دندر بیان فرمایا۔ ایک اور قرآن پاک دا مقام سماعت فرمایا، فرمایا والذی بعث فی الامین رسولا من انفسہم یتلو رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا او ذات جن نے مبعوث فرمایا اپنے نبی نو امین لوگاں وال، امین دا معنی ان پڑھ نہ واقف لوگ، رب تو نہ واقف، رب دی مخلوق تو نہ واقف، رب دی پہچان بھول جان والے، رب دی مخلوق دی قدر بھول جان والے۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے انہاں لوگاں وال نبی بنا کے بھیجیا جڑے امین سن۔ نبی پاک امی نبی بن کے آئے، میں قربان جاواں انہاں لوگاں واسطے جدوں لفظ امیین بولیا گیا اے دا معنی ان پڑھ کیتا جائے گا۔ جدوں نبی پاک دی ذات تے لفظ امی آئے گا اللہ فرماتے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔
فرمایا او لوگ اس رسول دی پیروی کردے نے جڑا رسول نبی امی بن کے آئے نے. جدو نبی پاک دے لبدے امی بولیا جائے گا اے میرے پیغمبر علیہ السلام دی صفت بن جائے گا, کیونکہ نبی پاک نے دنیا دے کسے استاد کو تعلیم نہیں حاصل کی تھی. میرے پیغمبر نو سکھان والا عرشاں والا رب. نبی الامی امیین لوگاں وال ایسی تعلیم تے تہذیب لے کے آئے. حضرت عمر رضی اللہ عنہ کو فرمایا کر دے سن عمر ایک وقت سی تینوں اونٹ بھی نہیں سی چرانے آندے, گھر آن لگیاں ڈردا سے ابو کولوں چڑکاں پین گیا عمر تینوں اونٹ بھی چرانے نہیں آندے. میرے پیغمبر دا کلمہ پڑھے نبی پاک دی تعلیمات نو سینے لگائے اور جنوں اٹھ چرانے نہیں سناندے اللہ نے 22.5 لاکھ مربع میل دا حکمران بنا دیتا ہے. اللہ ایدے تو پتا چل دے اگر آج بھی عزت چاہی دیئے تے تعلیمات مصطفیٰ نو سینے لانا پڑا, ورنہ چھتر پہندے رہن گے, ورنہ ذلت رسوائی مقدر بندہ رہے گا. آج ویکھو اپنے معاشرے دے اندر, اپنے بازاراں دے اندر, اپنیاں دکاناں دے اندر, اپنے مکاناں دے اندر, اپنی کچہری دے اندر, اپنے تھانے دے اندر, اپنے سکول دے اندر, اپنے کالج دے اندر, اپنی یونیورسٹی دے اندر سانو تعلیمات کیا سکھائیاں جا رہی نے. اگر اللہ دی قسمیں اج بھی ساڈے معاشرے دے اندر بندے کولے, ہر مرد کولے, ہر عورت کولے تعلیمات مصطفیٰ ہوندیاں تے اج سانو ذلت دا سامنا نہ کرنا پیندا. اج اسی جنیاں محرومیاں دا شکار ہاں او دا سبب ایک ہی ہے اسی تعلیمات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھلا دتیاں نے. آئیے میں گزارش کراں گا اس پرفتن دور دے اندر, جس دور دے اندر نیٹ دا دور ہے, سوشل میڈیا دا دور ہے, فیس بک دا دور ہے, یوٹیوب دا دور ہے. حضرات سوشل میڈیا دے دور دے اندر بھی اگر کوئی نوجوان اسلامی تعلیمات نال جڑیے, قرآن دی تعلیم نال جڑیے, حدیث مصطفیٰ دی تعلیم نال جڑیے, او خوش نصیب ہے. لیکن مادرب دے نال ساڈا اپنے دین نال پیار کوئی نہیں, ساڈی اپنے دین نال محبت کوئی نہیں. میں اکثر کہندا ہوندا وا دنیا دے جتنے مذاہب نے, ہندوؤں نو ویکھ لو, سکھاں نو ویکھ لو, مجوسیاں نو ویکھ لو, عیسائیاں نو ویکھ لو, کسے بھی مذہب دے منن والے اپنے مذہب دے معاملے دے اندر تانوں غیرت مند نظر آن گے. اگر دنیا دے اندر اپنے مذہب دے معاملے دے اندر کو بے حس نظر آندے, بے غیرت نظر آندے تے مسلمان نظر آندے. او دی مثال ہے کہ مسلمان دے بیٹے دی شادی ہے, شادی چیک کر لو, اے دی شادی مسلماناں والی ہے یا سکھاں والی ہے. مسلمان دے بیٹے دی شادی لیکن مہندی ہندوؤں دی رسم, ہندوؤں دی شادی کی دی ہے تے رسم. ادا مطلب اسی مذہب دے معاملے اندر غیرت مند رہے نہیں رہے, بھاوے کو وہابی ہے, بھاوے کو دیوبندی ہے, بھاوے کو بریلوی ہے. اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک ایک بات دی تعلیم دے دیتی. ایک اور مقام تے اللہ تعالی نے میرے پیغمبر نو معلم بیان فرمایا, فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. تاکہ کسی مومنات احسان کیتا اپنا رسول بھیج کے, ساڑھے رسول نے آکے انہوں کتاب حکمت دی تعلیم دیتی. اور ایدے آن تو پہلا, سونے دے آن تو پہلا جہالتیں جغالتاں, زلالتیں زلالتاں. دو جملے پڑھنا چاہنا توانو بیدار کنواسے تے موضوع کے بڑھانا چاہنا. اور سونا جاگی تے شاگے امم آیا, سونا جاگی تے شاگے امم آیا, ونڈڑ دکھیاں دے غم آیا.
محبت نال اچھی کو سبحان اللہ سونا جاگی تے شاہ امم آیا سونا جاگی تے شاہ امم آیا ونڈڑ دکھیاں دے غم آیا ونڈڑ دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ بیندیاں سنے سونا آیا تے بیٹیاں کہندیاں سنے آقا آئے تے بیٹیاں کہندیاں سنے کی کہندیاں سنے تیرا آونا ساڈے کم آیا تیرا آونا ساڈے کم آیا ونڈڑ دکھیاں دے غم آیا ونڈڑ دکھیاں دے غم آیا سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات تیری آئے جدی کل کائنات تیرے آئے امت دا بنے حاکم میں آیا امت دا بنے حاکم میں آیا ونڈڑ دکھیاں دے غم آیا تے کوئی عبداللہ دا چہر چمے کوئی زلف چمے کوئی نیڑ چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نیڑ چمے کوئی زلف چمے کوئی نیڑ چمے بن عرب دا سونا چن آیا بن عرب دا سونا چن آیا ونڈڑ دکھیاں دے غم آیا میرے پیغمبر صلی اسلام نے کیویں آ کے دکھیاں دے غم ونڈے غور کرنا ہے کو بخاری پاک دی روایت تواڈے سامنے پیش کرنا چاہنا رحمت کائنات علیہ السلام عمرہ القضاء واسطے میرے پیغمبر مکہ المکرمہ دے اندر گئے نے حدیث بڑی لمبی ہے لیکن میں اپنے موضوع کے متعلق بات کرنا چاہنا وا نبی پاک علیہ السلام نے عمرہ ادا کر لیے 3 دن ہو گئے نے میرے پیغمبر نو مکہ المکرمہ دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے کوڑے مکے دے چودھری چل دے آئے کہنے لگے علی اپنے نبی نو کو مکہ چھڑ کے واپس چلا جائے کیونکہ معاہدے دے مطابق 3 دن گزر گئے نے ہائے ساڈے اندروں کو بندہ حج کرن واسطے جاندے عمرہ کرن واسطے جاندے 30 دن دا قیام ہوئے 40 دن دا قیام ہوئے 50 دن دا قیام ہوئے بندے دا 50 دن تے رہنا واپس آن دل نہیں کردا تے میرے پیغمبر دے تے 50 سال بیت اللہ نو ویندیاں گزارے نے رحمت کائنات علیہ السلام نے معاہدے دے مطابق واپسی دیاں تیاریاں شروع کر دتیاں نے ادھر میرے پیغمبر مکیوں نکل رہے نے ایک چھوٹی جی بچی دوڑ دی سیدنا حضرت علی بول رضی اللہ تعالی عنہ کو دے آ کے قریب کھڑی ہو گئی ہے حضرت علی نو چمبڑ گئی ہے اللہ اکبر بچی پتہ کون ہے حضرت امیر غمدار رضی اللہ تعالی کو دی یتیم بچی ہے جان دیو نا حضرت امیر غمدار میدان احد دے اندر جام شہادت نوش کر گئے نے اے جڑی میں حدیث پیش کر رہی ہاں اے دس آپ کو سباق دس ہے اس بچی دی والدہ بھی فوت ہو گئی اللہ نو پیاریاں ہو گئی نے ماں دا سایہ بھی اٹھ گئے تے باپ دا بھی سایہ اٹھ گئے انہاں نمانیاں دے دل تے ویسی چھوٹے چھوٹے ہویا کر دے نے تے جدوں باپ دا سایہ اٹھ جائے ہور مرجا جایا کر دیاں نے جدوں ماپیاں دا سایہ سر تو اٹھ جائے اور پریشان ہو جایا کر دیاں نے حضرت علی نے ویکھیا تے پہچان لیے انج بچی نو اٹھا کے حضرت فاطمہ دی سواری تے بٹھا دیتا ہے فرمان لگے فاطمہ اے بچی چچا امیر غمدار دی بیٹی ہے اتنی کفالتاں گن اسی کرانگے حضرت زید رضی اللہ تعالیٰ کو پتا چلے آنا وہ چل دے آئے کہنے لگے علی جی یہ بچی میں نو دے دیو اتنی کفالتاں میں کرانگا حضرت جعفر تیار نو پتا چلے آنا وہ چل دے آئے کہنے لگے علی
جی اے بچی مینوں دے دیو اے دیاں کفالتاں میں کراں گا۔ اے اس معاشرے دا حصہ لوگ نے جنہاں دے بارے قرآن کہندے وَإِذَا بشرا غدهم بالانسا ظل وجهه مسودا وهو كظيم۔ جڑے لوگ بیٹیاں دا نام سن کے نہ دے چہرے کاڑے ہو جاندے سن، بیٹیاں دا نام سن کے گھٹن محسوس کریا کر دے۔ اج بھی اس معاشرے کے اندر ایسے بدبخت بد نصیب لوگ موجود نے، دو بیٹیاں پیدا ہو جان تے بیویاں نو تکے مار کے گھروں کڈ چھڑ دے نے۔ تے کئی سساں کہندیاں نے اے تے تیاں جم دیے نو طلاق دے چھڑ۔ اللہ اللہ میری توبہ، بیٹیاں تے بیٹے دین والا اللہ ہے۔ اے کائنات دے لوگوں بیوی دے اندر تے قصور کوئی نہیں۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلا بھی ایسے حالات تے اج بھی غلط ویسے نے۔ میرے پیغمبر نے انقلاب برپا کیتا اور پیغمبر انقلاب کانفرنس جمدران والے ہو اے انقلاب میرے پیغمبر نے معاشرے دے اندر پیدا کیتا ہے۔ کل جڑے بیٹیاں نو زندہ درگور کن والے اج تین صحابی نے تے تیناں دی خواہش اس بیٹی دی کفالت میں کراں۔ او دی وجہ ہے مسلم دی روایت ہے، نبی پاک نے فرمایا منا لجاریتین حتی تبلغا جا یوم القیامہ انا وہو وزم اصابیا۔ میرے پیغمبر فرماندے نے جس بندے نو اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں، جویں جویں بیٹی دی عمر ودی جاندی ہے اوویں اوویں بیٹیاں دی تربیت کردا جاندے۔ بیٹی جوان ہو جاندی ہے، نیک رشتہ ویکھ کے نکاح کر دیندے، قیامت دا دن ہوئے گا اللہ اینو جنت بھی دے گا تے جنت دے اندر محمد دا گوانڈ بھی عطا کر دے گا۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یہ تعلیمات دیتیاں نے۔ اج علی کہندے نے اس بچی دیاں کفالتاں میں کرنیاں نے، جعفر کہندے نے اس بچی دیاں کفالتاں میں کرنیاں نے، زید بن حارثہ کہندے نے اس بچی دیاں کفالتاں میں کرنیاں۔ کیس چلدا چلدا میرے پیغمبر دے کول آ گیا۔ اللہ اکبر اللہ۔ اور حضرت علی بھی نبی پاک نو بڑے پیارے، حضرت جعفر بھی نبی پاک نو بڑے پیارے، حضرت زید بھی نبی پاک نو بڑے پیارے۔ اسے حدیث نے آخر تے بخاری پاک دے اندر میرے پیغمبر نے علی پاک دے بارے فرمایا انت منی وانا منکا، علی تو میرے تے میں تیرا ہاں۔ حضرت جعفر دے بارے فرمایا اشباحت خلقی و خلقی، جعفر تیری سیرت تے صورت میں محمد نال مل دیے۔ حضرت زید دے بارے فرمایا انت اخونا و مولانا، زید تو ساڈا بھائی بھی ہے تے ساڈا پیارا بھی ہے۔ لیکن نبی پاک علیہ السلام نے ہن جدوں اے بیٹی حوالے کرنی چاہیے نا، حضرت جعفر رضی اللہ تعالی نے اپنا کیس پیش کیتا، حضرت زید نے اپنا کیس پیش کیتا، حضرت علی نے اپنا کیس پیش کیتا۔ سونیو اے میرے چاچے دی بیٹی ہے لہذا ایدیاں کفالتاں میں کراں گا۔ حضرت زید کہندے نے سونیو جدوں مدینے دے اندر تسی مواقعات مدینہ قائم کیتا سی، مینوں تے امیر غمدہ نو بھائی بھائی بنایا سی، اے بچی میری بھتیجی لگدی ہے لہذا ایدیاں کفالتاں میں کراں گا۔ حضرت جعفر کہندے نے سونیو اس بچی نال میرے دورے رشتے نے، ایک تے میرے چاچے دی دھی ہے تے دوسرا سونیو اے بچی میری بیوی دی بھانجی ہے، میری بیوی اس بچی دی خالہ لگدی ہے۔ اللہ اکبر اللہ۔ اور نبی پاک نے کس بنیاد تے فیصلہ کیتا؟ میرے پیغمبر فرماندے نے جعفر بچی تو لے جا، کیونکہ الخالۃ بمنزلۃ الامی، خالہ ماں دی جگہ ہے، خالہ ماں دی جگہ۔ آیا سی ایک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول، کہندا سونیو گناہ ہو گئے۔ میرے پیغمبر فرماندے نے ماں زندہ، میرے والے کھڑا رحمت کائنات فرماندے نے ماں زندہ ہے، کہندا سونیا ماں تے فوت ہو گئی ہے۔ میرے پیغمبر فرماندے نے خالہ زندہ ہے، کہندا جی خالہ زندہ ہے۔ آپ نے فرمایا جا اپنی خالہ دی خدمت کر، اللہ تیرے گناہ نو معاف کر چھڑے گا۔ اللہ اکبر اللہ۔ گل ماں دی آئی ہے تے یاسین صاحب مینوں فرما رہے سن، دو جملے سنا دیواں۔ اے ماں دی مٹھڑی بولی سینہ پھار دیے،
سونا کہہ کے ماں جد واجاں مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے پتر پاویں خواب دے وچ وی ڈر جاوے اے پتر پاویں خواب دے وچ وی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پیرے دار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے تے ماں دے تابے دار اویس نے دسیا اے ماں دے تابے دار اویس نے دسیا اے ماں تے لوگو گھر وچ فصل بہار دیے ماں تے لوگو گھر وچ فصل بہار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے ایک اور اگلے دل نے بڑا پیارا ترجمہ کیتا تیرے باجوں چین نہیں ہوندا سامانو ایویں تے نہیں لوکی روندے ماوانو تیرے باجوں چین نہیں ہوندا سامانو ایویں تے نہیں لوکی روندے ماوانو ماں دیاں یاداں غم دے غار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں دیاں یاداں غم دے غار پرو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں ماں نے جوڑی رکھیا سب بہن براواں نوں ایویں تے نہیں لوکی روندے ماواں نوں رب ارحمہما کما ربیانا صغیرا دعا کرو میرے سمیت جنہاں دے ماں باپ فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغ بنائے رات میرے پیغمبر دی تعلیم دا اثر ہے جڑے تیاں نوں زندہ درگور کردے سن او اپنیاں بیٹیاں تے اپنی جگہ تے لوگاں دیاں بیٹیاں دی کفالت کرنا سعادت سمجھن لگ گئے تے اگلی گل سنیا جے اے جڑی تیاں اور یتیماں دی کفالت کرنی ہے نا خوشی نال کریا کر حالات بدل لگیاں پتہ چلدا دن بدل لگیاں پتہ چلدا پتہ نہیں کیڑے ویلے پیغام اجل آ جائے تے کیڑا بچہ پتہ نہیں کس عمر دے اندر یتیم ہو جائے اے جس جگہ تے میں جمعہ پڑھانا نا میری مسجد تو 3-4 مکان چھڑ کے تے ایک مکان بڑھیا ایک باپ نے اپنی بیٹی دی شادی کیتی او دے واسطے نا پلاٹ خریدیا پلاٹ خریدن دے بعد بڑے چاہ نال او مکان تیار کرایا پتھر لوائے ٹیلاں لوائیاں تے اللہ دا کرنا اللہ نے اس بیٹی نو بیٹی دیتی تے بیٹی کو 40-45 دن دی ہوئی ہے تے او بیٹی نے نا اپنے گھر شفٹ ہونا سی اچانک پیغام اجل آیا ہے بیٹی اللہ نو پیاری ہوگی بیٹی نو اپنا گھر ویکھنا نصیب بھی نہ ہویا او بیٹی 40-45 دناں دے اندر ماں دی محبت تو محروم ہوگی اس واسطے اگر تیرے گھر دے اندر کوئی یتیم بچہ بچی بھتیجا بھتیجی بھانجا بھانجی نظر آئے نا تے حقارت دی نظر نال نہ ویکھیا کر پتہ نہیں کیڑے ویلے کیسے حالات پیدا ہو جان غور کرنا حضرت جعفر تیار نے اس بچی نو لے لیا حضرت امیر حمدہ دی بچی تے کفالت شروع کر لی جنگ موتا آ گئی غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے لشکر روانہ کیتا اس لشکر دے اندر 4 بڑے صحابی حضرت زید بن حارثہ حضرت جعفر تیار
حضرت عبداللہ بن رواحہ تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے اپنے یاراں نو روانہ کر دیا فرمایا اگر فلاں صحابی شہید ہو جائے تے فلاں اسلام دا جھنڈا پکڑ لے ہویا کیے آخری جناب جھنڈا حضرت خالد بن ولید دے ہاتھ دے اندر آیا حضرت عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے حضرت زید بن حارثہ بھی شہید ہو گئے حضرت جعفر تیار بھی شہید ہو گئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انج اپنے یاراں دے اندر بیٹھے نے اللہ نے وحی دے ذریعے میرے پیغمبر نو نبی پاک دے صحابہ دی شہادت دی خبر دے دیتی ہے میرے پیغمبر نالے رو رہے نے تے نالے صحابہ نو دس دے نے میرے صحابہ میرا جعفر بھی شہید ہو گئے میرا عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے میرا زید بن حارثہ بھی شہید ہو گئے اللہ تے حضرت جعفر تے آنن میرے پیغمبر دا کوئی ایک رشتہ نہیں کئی رشتے نے نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دے صحابی بھی نے تے میرے پیغمبر دے چاچے دے بیٹے بھی نے نال رل کے جمعیاں ویر تے میرے پیغمبر دا کوئی نہیں ہے میرے پیغمبر دے چاچے دے بیٹے حضرت جعفر تیار شہادت دی خبر سنی نا نبی پاک بڑے دکھی ہوئے اپنے یاراں نو نال لے چل دیاں حضرت جعفر تیار دے گھر دے اندر پہنچے نا بڑی قابل توجہ بات ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلی اللہ علیہ وسلم حضرت جعفر تیار دے گھر دے اندر پہنچے نا ابو داؤد دی روایت ہے نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دی صحابیہ حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میں نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلا اپنے بچیاں نو نہلا چکی انہاں نو نویں کپڑے پوا چکی کیوں امید سی جعفر آن والے نے اے کئی عورتاں بڑیاں سمجھدار ہویا کر دیا نے خاوند گھروں باہر ہوئے نا تے ایدے آن دا پتہ لگنے بچیاں نو نہلا کر کے نویں کپڑے پوا کر کے تیار کر دیندیاں نے خاوند تھکیا ٹوٹیا آئے گا اپنے بچیاں نو ویکھے گا تے تھکاوٹاں لے جان گیاں حقیقت بات ہے اللہ دی قسمیں بندہ سارے دن دا تھکیا ٹوٹیا گھر جاندا ہے بچے کھیلتے نظر آندے نے تے ساریاں تھکاوٹاں اتر جاندیاں نے حضرت اسماء نے بھی اپنے بچیاں نو تیار کیتا ہے زمین تے کچھ ہور فیصلے نے آسماناں تے کچھ ہور فیصلے نے اللہ اکبر اللہ میرے برادر ایک پیغام دینا چاہنا وا اپنے گھروں نکل لگیاں بچیاں نال لڑ کے نہ نکلیا کر اپنے گھروں نکل لگیاں اپنے بھیڑاں بھراواں نال لڑ کے نہ نکلیا کر اپنے گھروں نکل لگیاں اپنی امی نال ابو نال لڑائیاں کر کے نہ نکلیا کر پتہ نہیں کیڑے ویلے ساواں دی ڈور ٹوٹ جائے جاویں اپنی مرضی نال تے آویں لوگاں دے کندیاں تے اللہ اکبر اللہ حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ دی شہادت دی خبر لے کے میرے پیغمبر حضرت جعفر تیار دے گھر دے اندر پہنچے نے ادھر ویکھیا جے میرے پیغمبر پہنچے نا تے آپ فرماندے نے اسماء جعفر دے بچیاں نو میرے کول لے کر کے آنا انج کر کے بچے دوڑ کر کے میرے پیغمبر دے کلیجے نال آ کے لگے نے ایک گل یاد رکھی یتیماں دا دکھ ہوئی سمجھ سکدا ہے جنے یتیمی ویکھی ہوئے جنے یتیمی دے دن گزارے ہون تے میرے پیغمبر اللہ فرماندے نے علم یدی کا یتیمن فآوا فرمایا سونیا اساں تانوں یتیم پیدا کر کے عظمتاں عطا کیتیاں میرے پیغمبر دے کلیجے نال آ کے حضرت جعفر تیار دے یتیم بچے لگے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں دے نوں ہجواں دیاں لڑیاں لگ گئیاں نے آپ رون لگ گئے نے اللہ اکبر کیوں میرے پیغمبر نوں پتہ ہے جعفر شہید ہو گئے نے تے اج نہ بچیاں نوں باپ والا پیار نہیں لبنا اے ایسا پیار ہے بڑے بڑے پروٹوکول لب دینے بڑیاں بڑیاں محبتاں کرن والے لب دینے شیخ صاحب کہن والے لب جاندے نے قاری صاحب کہن والے لب جاندے نے خطیب پاکستان کہن والے لب جاندے نے بڑیاں بڑیاں گلاں کرن والے لب جاندے نے بڑے بڑے دلاسے دین والے لب جاندے نے پر ابو ورگی محبت والی آواز نہیں لبیا کر دی جوانا غت بن کے درخواست کراں گا جے تیرے گھر دے اندر بوڑھا
باپ موجود ہے ایدی قدر کریا کر ورنہ اس مجمع کے اندر کئی جوان بیٹھے نے دل کر دے ابو جی کہن واسطے نظر نہیں آندے قبرستان جانا پیندا ہے اپنے باپ دی قدر کریا کر نرالی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں ہمارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر کسی سے ہو نہیں سکتی جو ہمت باپ کرتا ہے جو ہمت باپ کرتا ہے میرے پیغمبر صلوات و سلام نے انہاں بچیاں نو تسلیاں دتیاں نے انہاں دے سر تے محبت دا پیار دا ہاتھ رکھیا ہے تے نبی پاک نو روندیاں ویکھ کے حضرت اسماء کہن لگیاں سونے لگدا ہے جعفر دے حوالے نال کوئی اچھی خبر نہیں میرے پیغمبر رو کر کے فرماتے نے اسماء جعفر شہید ہو گئے نے حضرت اسماء فرماتی نے جعفر دی شہادت دا صدمہ میری زبان وچوں چیخ بلند ہوگی حضرت اسماء رون لگ گئیاں نے یار کیوں نہ روندیاں 33 سال عمر حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ دی جوانی دے اندر اے عورت بیوہ ہو گئی ہے چھوٹے چھوٹے یتیم بچے رل گئے نے ایک گل یاد رکھنا اللہ دی قسمیں بیوہ عورتاں نوں یتیم پالنے بڑے مشکل ہو جاندے نے گل گل تے ضداں کردے نے گل گل تے فرمائشاں کردے نے تے ماں دوسرے پاسے منہ کر کے اکھاں دے آنسو صاف کر کے پتراں دیاں ڈیمانڈاں پوریاں کر دیندی ہے انہاں یتیماں دیاں ضداں پوریاں کر دیندی ہے میرے پیغمبر صلوات و سلام دی صحابیہ فرماندیاں نے میرے پیغمبر صلوات و سلام نے سانو غم دی کیفیت دے اندر ویکھیا آپ فرماتے نے میرے صحابہ جعفر دے گھر والیاں واسطے کھانے دا تمام کیتا جائے کیونکہ تکلیف دے اندر نے اے پریشانی دے اندر نے میرے پیغمبر صلوات و سلام تشریف فرما سن آپ دے صحابہ تشریف فرما سن اللہ دی قسم نبی پاک نے اے نہیں کہا میں بھی آ گیا میرے صحابہ بھی آ گئے نے جعفر دے گھر والے چلو کلا دا تمام کریے ساڑھے واسطے روٹی لے آؤ اسی 3 دن توڑے والا بلکہ نبی پاک نے فرمایا آپ فرماندے نے میرے صحابہ جعفر دے گھر والے پریشان نے انہاں واسطے کھانے دا اہتمام کرو میرے پیغمبر نے لوگاں دے بوجھ اتارے نے جڑے بوجھ اساں دوبارہ انہاں یتیماں غریباں تے پا دیتے اس یتیم دی کی کیفیت ہوندی ہے جدی عمر 14-15 سال ہے باپ فوت ہو گیا ہے ایک تے باپ دی اے جڑی ذمہ داری دا بوجھ دے کندھیاں تے اتوں جڑے کل 7-40 دے بوجھ دے کندھیاں آپ دی زندگی دے اندر آپ دے سکے چاچے دے بیٹے حضرت جعفر شہید ہوئے نے نبی پاک نے تیجا کیتا ساتہ کیتا 10واں کیتا 40واں کیتا قرآن نے پتہ کی بیان کیتا ہے سورہ آراف دی آیت نمبر 157 دے اندر اللہ فرماتے ہیں وَيَعْزَوْا عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ ساڈے نبی نے آ کے لوگاں دے کندھیاں دے بوجھ اتارے نے تے گلیاں دے توق توڑ کے سٹ دتے اے بوجھ ہوئی سن بلا وجہ رسم و رواج دے بوجھ جڑے دوبارہ ساڈے معاشرے دے اندر آ چکے نے ایک تے ہے جڑی فوتگی دے بوجھ تے
کچھ شادی دے بوجھ اللہ اکبر نبی پاک دے کولے نا ایک بی بی آئی کہن لگی سونےو میں اپنا آپ تانوں ہبا کر دیتا آپ فرماتے نے میں نہیں نکاح کرنا ایک صحابی کول بیٹھے نے کہندے نے سونےو تسی تے نہیں کرنا میری شادی کر دیو میرے پیغمبر فرماندے نے پلے کچھ ہے کہندا جی کچھ بھی کوئی نہیں نبی پاک نے فرمایا جا لوہے دی انگوٹھی لب لیا اے لبن گئے نے حدیث پاک دے اندر آندا ہے لوہے دی انگوٹھی بھی ملی واپس آ گئے آپ نے کچھ ملے ہی کہنا جی کچھ بھی کوئی نہیں میرے پیغمبر فرماتے نے قرآن یاد ہی کہنا جی فلاں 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 سورت یاد ہے آپ نے فرمایا جا میں تیرا یہ دن نکاح کر دیتا اپنی بیوی نو جو قرآن تینوں یاد ہے انہوں یاد کروا دے دسو اسے شادی سے کتنا خرچہ ہے کتنا خرچہ ہے تے ساڈیاں شادیاں دا کی حال ہے وزٹ کرو اپنے گھراں دا تے محلے دا تے شہر دا اللہ دی قسمیں اے تازہ سروے دے مطابق کئی ایسیاں بیٹیاں جنہ دی عمر 40 سال تک پہنچ گئی ہے ماں باپ اس واسطے نکاح نہیں کر سکے اے 10 لاکھ دا جہیز نہیں دے سکتے کئی منڈے انہاں دی عمر لنگ دی جاندی ہے جی پہلے مکان بناؤ پتھر لاؤ ٹائل لاؤ تے بچہ جڑا منڈا نا کوئی لاکھ روپیہ مہینہ کمانا لائے تے پھر شادی ہوتی اسلامی تصور بولو ایسا اسلامی تصور کوئی نہیں میرے پیغمبر دی تعلیمات دے آسان نے نبی پاک نے امت واسطے آسانیاں پیدا کیتیاں نے اور یاد رکھنا اے بات ذہن نشین رکھنا جنی دیر تک اسلامی تعلیمات دے قریب نہیں آواں گے اے جڑے بوجھ نے ساڈے کندھیاں تے اے جڑے توق نے ساڈے گلیاں دے اندر لٹکے رہن گے انہاں بوجھاں نوں انشاءاللہ اسی اتارنا ہے کی خیال ہے اتارنا چاہیے نکاح آسان کرنے چاہیے ہیں بچیاں واسطے آسانیاں پیدا کرنیاں چاہیے نے بیٹی رحمت سی لیکن اسی زحمت بڑھا دو اے جڑے لوگ دو دو تین تین تیاں تے بیویاں نوں طلاق دیندے نا اسی وجہ تو دیندے نے دھی جم بھی ہے ہن 10-15 لاکھ دا جے دینا پینا تے جداد دے حصہ بھی دینا اسی وجہ کر کے لوگ بیٹیاں تو نفرت کر دے نے بیٹی تے رحمت سی اے جہیز نے زحمت بڑھا دیتی اے ٹھیک موڑ دا نا الہ آباد دا واقعہ سننا ذرا کلیجے تے ہاتھ رکھ کے ایک عالم دین ذمہ دار عالم دین نے مینوں گل سنائی کہ برات آئی تے برات والے نا آندے ویکھیا سالن پکیا سی مرغی پکی سی چکن انہاں کہیا اسی اتنی دیر تک بچی دا نکاح نہیں لینا جنی دیر تک سانو کٹا نہیں کھواندے ہن دسو جس باپ دے دروازے تے 300 بندہ مہمان بیٹھا ہوئے تے منڈے والے تقاضا کرن اسی نکاح تاں لینا سانو فلان چیز کھلاؤ اس معاشرے نوں جتیاں دی ضرورت ہے کہ نہیں اے دے نال وڈی بے حسی ہو سکدی ہے اے دے نال وڈی بے غیرتی ہو سکدی ہے اے دے نال وڈی دیوسی ہو سکدی ہے اور جس باپ نے 20-22-25 سال پال کر کے سنبھال کر کے اپنے جگر دا ٹکڑا لا الہ الا اللہ دے نام تے تیرے نال نکاح کر دیتا ہے بدبختا او دے کول ہور کی لینا چاہنا او دے کول ہور کی تقاضے کرنا ہے تینوں شرم نہیں آندی نبی پاک دا کلمہ پڑھے کادا مسلمان ہے کادا وابی ہے کادا دیوبندی ہے کادا بریلوی ہے کادا اہل حدیث ہے کادا اہل سنت ہے تیرے دامن کے اندر نہ سنت ہے نہ حدیث ہے میرے پیغمبر نے تے اسلام کے اندر آسانیاں پیدا کیتیاں نے اے ویکھو اللہ دی قسم میں موضوع شروع کر لیا 2-3 گھنٹے لگ جان گے آخری حدیث بیان کرنا چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کر دیں غور کرنا رحمت کائنات جناب محمد میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت سعد بن عبادہ رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن چل دے حضرت سعد بن عبادہ رضی اللہ عنہ دے دروازے تے گئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دروازے تے جا کے کہا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ صحابی کہندے نے
میں اپنے گھر دے اندر موجود سا لیکن سلام دا جواب دیتا ہے آہستہ دیتا ہے کادے واسطے نبی پاک ساڈے واسطے سلامتی دیاں رحمت دیاں تے برکت دیاں دعاواں کر دے رہن اسی دعاواں لیندے رہے اسلام ہی ایک دعا ہے محبت نال سلام کیا کرو ایک دوسرے نو ایدا مطلب ہے تیرے تے سلامتی ہوئے تیرے تے اللہ دی طرفوں رحمت ہوئے تیرے تے اللہ دی طرفوں برکتاں دا نزول ہے نبی پاک دے صحابی فرماندے نے ایک واری بھی نبی پاک نے اسلام کے میں آج تک دینے جواب دیتا دوسری مرتبہ بھی سلام کیا تیسری مرتبہ بھی سلام کیا تے میرے پیغمبر دا طریقہ مبارک 3 مرتبہ سلام کہن تو بعد آپ واپس مڑ پہنے رحمت کائنات دے صحابی دوڑ کر کے گھروں باہر نکلے محبوب جی میں تواڈے 3 واری سلام دا جواب دیتا ہے ایسا دیتا ہے مقصد سی تسی ساڈے واسطے دعاواں کردے رہو تے ساڈے واسطے سلامتیاں دا تے رحمتاں دا تے برکتاں دا نزول ہوندا رہے میرے پیغمبر علیہ السلام دے صحابی کہندے نے سونےو ہن انج نہیں جانا کچھ کھا کے جانے آئیو تے ساڈے گھر چکر لا کے جاؤ نا کچھ مہمان نوازی دا شرف دیو نا میرے پیغمبر علیہ السلام چلے گئے نے آئے میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام جا کے بیٹھ گئے نے صحابی کہندے نے گھر دے اندر سکے انگور پے سن جنوں اسی منکا کہندے ہاں نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر پیش کر دیتے میرے پیغمبر نے انہاں سکیاں انگوراں نو کھائے منکے نو کھائے تے رحمت کائنات نے سکے انگور کھا کے 3 دعاواں دتیاں نے آپ فرماندے نے آقا لطامکم الابرار وصلت علیکم الملائکہ افطر عندکم الصائمون نبی پاک نے سکے انگور کھا کے کنیاں دعاواں دتیاں 3 ایتھے 5-7 قسم دی ہانڈی کھا کے کہندا چس نہیں آئی کیوں جی انج ہے کہ نہیں 5-7 قسم دی ڈشاں کھا کے کہندا سواد نہیں آیا اللہ اکبر اللہ میرے پیغمبر نے دسیا میزبان دے کولے جو میسر ہے او سامنے لے آ کے رکھ دے مہمان نو چاہیدا ہے او کھا کے بھی دعا دے اللہ دی قسم کسے صحابی تو تے کسے نبی پاک دی حدیث تو یہ ثابت نہیں کہ کھانا کھا کے کیا ہوئے کہ سواد نہیں آیا چس نہیں آئی اسی ایڈے نہ شکرے ہو گئے اسی اپنے نبی دی سیرت نو بھلا دتا اے ہو وجہ اج ساڈیاں پریشانیاں ساڈے واسطے قدم قدم تے نظر مہمان بھی پریشان ہے تے میزبان بھی تو جی انجا ہے کہ نہیں جے مہمان دے کے کلی چاہ لے آگے رکھ دیو کہندا جی ایڈی لمبی جناب سفر کر کے تے میں دے کول آیا سی کلی چاہ ہی پلا دتی ایڈا لمبا سفر کر کے کلی بوتل ہی پلا دیتی میرے پیغمبر علیہ السلام نے سکے انگور کھا کے 3 دعاواں دتیاں فرمایا آقا لک طعامکم الابرار ساتھ نیک لوگ تہاڈا کھانا کھاندے رہن تہاڈے واسطے فرشتے اترتے رہن روزے دار تہاڈے گھر آ کے افطاریاں کردے رہن اللہ اکبر اللہ میرے پیغمبر نے آسانی دسو اے دے اندر مہمان واسطے بھی آسانی تے میزبان واسطے بھی آسانی اللہ اج اکثر براتاں تے جھگڑے ہوندے نے کڑی نو ساری زندگی تانے ملدے رہندے نے میں برات لے کے گیا سا تیرے ماپیاں روٹی کیویں دی کھوائی سی تیرے ماپیاں روٹی کیویں دی دتی سی اللہ اکبر اللہ میرے بھائی لوٹ آؤ اپنے دین وال لوٹ آؤ اسی کلمہ پتہ کس نبی دا پڑھے بس 2-3 منٹ وچ گل مک چلی رحمت کائنات جناب محمد اونچی درود پاک پڑھو جناب محمد سارے جگ دے معلم میرے مصطفیٰ او جنہ بدواں نو کلمہ پڑھا چھوڑیے سارے جگ دے ایک ایک قدم تے نبی پاک نے امت نو تعلیم دیتی ہے سارے جگ دے معلم مصطفیٰ جنہ بدواں نو کلمہ پڑھا چھوڑیے رب دی جنت نو رستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانو دسا چھوڑیے اس دی تعلیم دا ہے
اثر دوستوں ہے جو صدیق بنیا ابوبکر دوستوں سارا کنڈا قبیلہ تے مال و زر سونے مدنی تو سب کو جی لٹا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑھا چھوڑیے رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی بغدانیت دا ہے کیتا اعلان جیڑے گجراں تے شجیراں نو سن پوج دے اکو اللہ دے در تے جھکا چھوڑیے صدقے جاواں میرے پیغمبر نے ایک بات دی تعلیم دے دی تھی آپ دیکھ سیاسی نے ماڑے جنے کمزور جنے رنگ کالا جیے تے پنڈ دے رہن والے نے میرے پیغمبر واسطے تحفے تحائف لے کر کے آندے اللہ اکبر اللہ نبی پاک واسطے تازے پھل لے کے آندے میرے پیغمبر واسطے تازیاں سبزیاں لے کے آندے نبی پاک واسطے شہد لے کے آندے جنہاں دا نام حضرت زاغر بن خرام رضی اللہ عنہ ابن خبام دی روایت ہے ایک دن نبی پاک علیہ السلام مدینہ پاک دے بازار دے اندر نکلے نے اللہ اکبر اللہ تے اے صحابی دی عادت دیہاتی بندہ سی شہری ادب و آداب تو نہ واقف سی اپنیاں سبزیاں لے آگے بازار دے اندر رکھ کے تے لوگاں نوں وعدہ لگ جاندا آؤ لوگوں سبزیاں خرید لو اللہ دی قسم میں تیرے پلازیاں نو اے تیرے بازاراں نو تے تیرے بڑے بڑے جناب حالاں نو اس مدینے دے بازار تو وار دیواں جس بازار دے اندر زاغر بن خرام تازی سبزی دی بولی لاندے سن آوازاں لگاندے سن میرے پیغمبر دے یار لوگاں نوں وعدہ لگا رہے نے آؤ لوگو سبزی خرید لو نبی پاک بھی چل دے اس صحابی وال چلے گئے نے اس صحابی دا رنگ کاڑا جی ہے اللہ اکبر اللہ تے شکل بھی ایڈی خوبصورت کوئی نہیں لیکن اس صحابی دا کمال ہے کہ اے اللہ تے او دے رسول نال پیار کر دے اللہ دا رسول دے نال پیار کردا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام نے اج جا کے حضرت زاغر نوں پیچھوں جا کے تھبا پا لیا ہے جفا لا لیا ہے میرے پیغمبر نے اپنے کلاوے دے اندر لے لیے تے رحمت کائنات نے اپنے ہاتھ حضرت زاغر دی اکھاں تے رکھ دتے نے او میرے پیغمبر دے ہاتھ جڑے ریشم نالوں نرم و نازک او میرے پیغمبر دا جسم جس دے اندر گلاب تے عنبر نالوں ود کے خوشبوواں دیاں سن ہاتھ نبی پاک دے صحابی دی اکھاں تے آئے نے تے انہیں میرے پیغمبر دے ہتھاں دی خوشبو محسوس کر لیے اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے نبی دے یار نے اپنی کنڈ نبی پاک دے سینے نال لگانی شروع کر دیتی ہے اج میرے پیغمبر دے سینے نال اپنی کنڈ مسلدا پیا ہے اوے گجو متے لاہور دے رہن والے اج اسی 1450 سال بعد انہاں تھاواں نوں ویکھن واسطے ترسنے جتھے نبی پاک دے قدم مبارک لگے نے جتھے میرے پیغمبر چل دے رہے نے تے صحابہ دی قسمت تو صدقے جاواں جنہاں اپنا جسم نبی پاک دے جسم نال مس کیتا ہے جنہاں اپنا جسم نبی پاک دے جسم نال اٹیچ کیتا ہے میرے پیغمبر علیہ السلام نے اج اکھاں تے ہاتھ رکھے نے تے صحابی دی کنڈ نبی پاک دے سینے نال لگی ہے تے آپ محبت کردیاں فرماندے نے کون جڑا اس کالے غلام نو خریدے گا میرے پیغمبر دے صحابی کہندے سونیو مینوں بھلا کنے خریدنے میری تے قیمت ہی کوئی نہیں میرا تے مول بھی کوئی نہیں نبی پاک علیہ السلام فرماندے نے او زاغر اے تو کہندا پے لیکن تیری قیمت اللہ دے رسول دی نظر دے اندر بھی بڑی ہے تے اللہ دی نظر دے اندر بھی بڑی ہے اللہ اکبر اللہ اوے میرے پیغمبر علیہ السلام نے اے بھی سمجھا دیتا ہے غربت تو نفرت غریب تو نفرت ایتھے غریباں نال سلام کوئی نہیں لیندا ماڑے بندے دی شادی سے کوئی نہیں جاندا تے ماڑے بندے دی فوتگی تے بھی کوئی نہیں جاندا تگڑے مر جان
تے لوگ دوروں بھج بھج کے آندے نے تے غریب بندہ مر جائے میں کہنا کئی تے ایسے بدبخت نے سکی بہن غریب ہوئے تو انہیں رشتہ نہیں کر سکا بڑا غریب ہوئے تو کہندے نے اے دے نال میں نہیں رشتہ کرنا میرا ایدا سٹیٹس نہیں ملنا کیڑا سٹیٹس لئی پھرنا ہے جس ماں دے بطن اندروں تو پیدا ہوئے اس ماں دے بطن اندروں اے پیدا ہوئے تے رہی گل دولت دی اج تیرے کولے کل او دے کولے بھی آ سکدا حالات سدا اکو جے رہندے اس واسطے میرے بھائی جنہ بھی اس موضوع لمبا کریے اللہ دی قسم یہ بات نہیں ختم ہونی میں اے ہوئی پیغام دیواں گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے امت واسطے قدم قدم تے آسانیاں پیدا کیتیاں نے آسانی دی تعلیم دتی ہے آؤ میں اپنے علماء دے گے درخواست کراں گا دوران گفتگو ایسے الفاظ دا چناؤ کیتا جائے کہ او دے اندر آسانی ہوئے نبی پاک نے خود فرمایا میں لوگاں واسطے سختی کرن واسطے نہیں آیا میں لوگاں واسطے آسانی پیدا کرنے واسطے آیا سی نا ایک بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مسجد دے اندر انہیں پیشاب کر دیتا کی کر دیتا اور میں نے دسوں کہ مسجد نبی جدے اندر ایک نماز پڑھیے تے صحیح حدیث کے مطابق 1000 نماز دا ثواب ہے تو ساڈے مولانا نے کوئی حدیث بیان کردے پتہ کی کہندے نے اونے چھوٹا پیشاب کیتا سی ساڈے ورگا پوندا تے مار مار کے بڑا بھی کھڑ دتا لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کیسا رویہ اختیار کیتا صحابہ دوڑے آپ نے کہا کچھ نہ کھو اینو کر لین دے بیمار ہو جائے گا بعد وچ نبی پاک نے کول بلایا کہ اے اللہ دے بندے اے اللہ دا گھر ہے اے اللہ دا ذکر کرن دی جگہ ہے ایتھے ہو جے کام نہیں کری دے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قدم قدم تے امت واسطے آسانیاں پیدا کیتیاں نے آئیے اسی بھی اپنے واسطے آسانیاں پیدا کریے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے